محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء
واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا قال الله تبارك وتعالى في مقام آخر ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک
درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابا امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامیو تے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سن امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھر نال محبت کر کے ادھر تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، قرآن پاک دے اندرو دو مقامات تو میں تسا احباب دے سامنے ایک ایک آیا کریمہ تلاوت کی تھی۔ آج 12 ربیع الاول اس حوالے دے نال کچھ لوگاں دا دعوی محبت ہے، میں اس دعوے دے اتے بات کرنا چاہنا کہ حقیقی محبت کیا ہے، اور محبت بدعت جو ہے او دے نقصانات کیا نے۔ حقیقی محبت کنوں کہندے نے، اور محبت دے اندر آ کے بدعات دی نشاندہی اور بدعات دے نقصانات اور اللہ ذوالجلال والاکرام اور اللہ دے رسول دی ناراضگی، اس حوالے دے نال کچھ باتاں کچھ دلائل تو صحاباب دے سامنے پیش کرن دی کوشش کراں گا۔ پہلی بات اس بات نو ذہن دے اندر رکھیے کہ محبت ایک ایسا لفظ ہے جدے اندر پاکیزگی بھی بڑی ہے اور جدے اندر فتنے بھی بڑے نے۔ محبت اگر حقیقی رشتیاں دے نال ہوئے تو یہ دے اندر پاکیزگی بھی ہے، ستھرائی بھی ہے، صفائی بھی ہے، فوائد بھی ہیں۔ یہی محبت اگر غیر حقیقی رشتیاں دی طرف منسوب ہو جائے تو فتنیاں دا سبب پیدا کر دی۔ اسی طرح یہ محبت اگر اس ہستی دے نال کیتی جائے جڑی ہستی اس محبت دی زیادہ لائق ہے تو اس محبت دے فوائد نے، اگر اس محبت نو غیر حقیقی شخصیت دی طرف جو اس دی اہل نہیں او دی طرف زیادہ انہوں راغب کر دیتا جائے تو نقصانات نے۔ جس طرح ایک شخص دے ایک نوجوان دے سرمایہ دارے گھر دے اندر بڑھا مائی باپ ہے او دے پینا پائی نے
سرمایہ دار ہون دی حیثیت دے نال محلے داراں تے خرچ کردا ہے، دور دراز لوگاں تے خرچ کردا ہے، لیکن اپنے ماں باپ نال محبت نہیں کردا، انہاں تے خرچ نہیں کردا، تو دا خرچ کرنا او دے واسطے باعث فائدہ نہیں، فتنہ مند ہوئے گا۔ اسی طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت ہے، اگر اس محبت نو محبت دے تابع کر کے کیتا جائے، اس محبت نو آپ دی محبت دی غلامی دے اندر رکھیا جائے، تو پھر محبت بھی رہے گی اور فائدہ مند بھی ہوئے گی۔ اور اگر اس محبت نو محبت دے نام تے رسوا کیتا جائے، رسوائی کس طرح کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا تصور ہی تبدیل کر دیتا جائے، جو کہ تسی گلیاں بازاراں دے اندر دیکھ رہے ہو اور جمعے تو بعد مزید دیکھو۔ میں گزر رہا سا پیچھے رحمت آباد دے قریب، میں دیکھا بہت زیادہ گراؤنڈ دے اندر لوگاں نے موٹر سائیکلاں کھڑیاں کیتے ہیں، اور من چلے نوجوان چار چفیرے جمع نے۔ کی ہوئے گا؟ جمعے تو بعد سڑکاں دے اتے انہاں دا جلوس نکلے گا، اور انہاں دے اندر کوئی ایسا شخص نہیں ہوئے گا جنہیں جمعہ بھی پڑھیا ہوئے گا۔ بدقسمتی کہ اسی پیغمبر علیہ السلام دی محبت دے نام تے بڑی دور نکل گئے، تصور دے اندر پیغمبر علیہ السلام دی ہستی اور ذات نو جان ہی نہیں سکے، پہچان ہی نہیں سکے۔ تو سب تو پہلے عقیدہ اہل حدیث نوٹ فرمائیے، کوئی ایسا شخص نہیں کہ وہ کلمہ بھی پڑھتا ہوئے اور وہ دے دل دے اندر آمنہ دے لال علیہ السلام دی محبت نہ ہوئے۔ نبی علیہ السلام دی محبت ساڑھے ایمان دا حصہ بلکہ ایمان ہے، کیونکہ پیغمبر علیہ السلام نے اس بات دی وضاحت فرما دی تھی۔ اور آئیے پیغمبر علیہ السلام نے محبت دا تقاضا کی کیتا ہے، اور اللہ ذوالجلال والاکرام نے محبت دا تقاضا کی کیتا ہے۔ میں اس بات نو بنیاد دے اندر رکھ کے اپنی بات نو اگے چلان دی کوشش کراں گا۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، اے میرے صحابہ، جی اللہ دے پیغمبر، فرمایا میرے نال محبت کرو، جی اللہ دے پیغمبر محبت کران گے۔ فرمایا اونی دیر تک رہا تسی مومن نہیں ہو سکتے، ایماندار نہیں ہو سکتے، جنی دیر تک رہا میں محمد دے نال محبت نہ کر لو صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، او بندہ انہی دیر تک رہا مومن ہو ہی نہیں سکدا جنہی دیر تک رہا میرے نال محبت نہ کرے، اپنی جان دے نالو زیادہ، پوری کائنات دے لوگا دے نالو زیادہ، اپنی اولاد اپنے ماں باپ دے نالو زیادہ۔ اللہ محبت کیا ہے؟ پہلی بات ہے بے عقیدہ نوٹ فرمائیے، اللہ دے پیغمبر علیہ السلام دے نال اگر بندے نو محبت نہیں، او دا ایمان مکمل نہیں، او دا ایمان نہیں۔ آقا علیہ السلام دے نال محبت کرنا این ایمان ہے، ایمان دا حصہ ہے، ایمان دی تکمیل ہی تا ہوندی ہے۔ اگر اللہ دے پیغمبر دے نال محبت کیتی جائے، آپ دے نال پیار کیتا جائے، آگے چلیے ذرا میرے پیغمبر علیہ السلام نے محبت دا طریقہ کی دسیا ہے۔ محبت میری سمجھ دے اندر جو آئی ہے میں اس طرح کر کے تر پہ آوا۔ موٹر سائیکل والے نے محبت سمجھی ہے، میں دو جنڈیاں لگا لیاں نے بازار دے اندر نکل گیا وا، اے میں محبت دا معیار سمجھ لیا ہے۔ کسے نو بازاراں نے بازاراں نو سجا کے بہ گیا وے، آ گیا سونا تے سج گئے نے گلیاں بازار، اے جناب لے کے لگا لیا وے، اے نے محبت دا معیار سمجھ لیا وے، اور لائٹاں لگا لیاں محبت دا معیار جان لیا وے، اے جناب بڑے عالی شان پردے لگا دیتے گئے نے، اے نے آکیا میں محبت دے معیار نو جان گیا وا۔ لیکن میرے پیغمبر نے
محبت دا معیار کی سمجھایا اور ڈسکے والے ارد گرد تو آنے والے ذرا توجہ دنال میری بات نو سماعت فرما لے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے محبت دا معیار سمجھایا وے محبت دا انداز سمجھایا وے محبت دا حکم ہی فرمایا نال محبت دا معیار بھی سمجھایا ہے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے من احب سنتی فقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ نبی علیہ السلام نے معیار محبت بھی واضح کر دیتا پھر اس محبت دا اللہ دے پیغمبر علیہ السلام نے فائدہ بھی واضح فرما دیتا پہلی بات فرمائی میرے نال محبت کرنا ضروری ہے اور دوسری بات فرمائی ہے اے لوگوں میری محبت دے نام دیتے اور فتنیاں دے اندر نہ پہ جایا جائے اور میری محبت دے نام دیتے اپنی مرضیاں نہ کرے آ جائے محبت اپنے مطلب دی نہ کرے آ جائے اے اپنی عیاشی واسطے مستی واسطے خرمستی واسطے اے جو دل دے اندر آیا ایسی محبت نہ کرے آ جائے بلکہ میرے پیغمبر فرماندے نے اور میری محبت دا معیار ہے وے اور جڑا بندہ میری سنت پیروکار ہے میری سنت عمل کرنے والا وے میرے طریقے نو اختیار کرنے والا وے میرے پیغمبر فرماندے انہیں میرے نال محبت کیتی ہے محبت دا حق ادا کیتا وے اور جڑا میری محبت دا حق ادا کرے گا میرے پیغمبر فرماندے نے اللہ پھر انہوں اجر عطا کرے گا کانا معی فی الجنہ اللہ انہوں میں تے جنت دے اندر دعانو جمع فرما دوے گا فرمایا محبت دا معیار پہلے محبت ضروری پھر محبت دا معیار سمجھایا پھر اگر محبت لے کے آئے گا فرمایا جنت دے اندر پیغمبر دا ساتھ ملے گا اللہ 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 اے لوگوں محبت ضروری ہے محبت ضروری ہے اللہ دے پیغمبر دے نال محبت ضروری ہے محبت ایمان دا حصہ ہے اور جس طرح محبت ضروری ہے اسی طرح پیغمبر علیہ السلام دی محبت دی روح سمجھنا بھی ضروری ہے محبت چیز کس نام دا محبت کندے کنوں نے محبت سیدھا نام ہے پیغمبر علیہ السلام نے فرمایا اجلسو عبداللہ دے کنہ دے اندر آواز پئی ہے جتیاں والے مقام تے وے پیغمبر علیہ السلام نے فرمایا ایوہ الناس اجلسو بیٹھ جاؤ اللہ دے پیغمبر دے سیابی جتیاں والے اسے جگہ تے بیٹھ گئے نے نبی علیہ السلام نے دیکھیا فرمایا عبداللہ کی گل ہے اے نہ جتیاں والی جگہ تے بیٹھا اے سونیا جدو تواڈی آواز کنہ دے اندر پہ گئی ہے اے اجلے سود آبا اے آوازہ میرے کن دے اندر پہ گیا ہے سونیا پھر جرتا نہیں ہویا اسے مقام تے میں پہ گیا ماں اے محبت دا معیار ہے اے میرے آقا علیہ السلام نے اے صحابی نو دیکھیا سونے دی انگوٹھی پہنی ہوئی ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے اتار کے مسجد نبی دے سین دے اندر سڑ دیتی ہے نبی علیہ السلام چلے گئے صحابہ کرام بیٹھے ہوئے نے اور صحابی نو کہندے ہوئے اپنی انگوٹھی اٹھا لے پہنی نہ میرے پیغمبر نے دے کولوں نفرت دا اظہار کیتا ہوئے کہ تو پہنی ہوئی ہے اس واسطے آقا علیہ السلام نو گل چنگی نہیں لگی نبی علیہ السلام نے اتار کے پھینک دیتی ہے ایدہ معنی ایت نہیں کہ تیرے گھر دے اندر بھی سونا حرام ہے اور تیری جیب دے اندر بھی سونا حرام ہے میرے پیغمبر دے صحابی نے دسیا اور محبت دا معیار کی انداوے محبت کہندے کنوں نے انہیں آکیا ہے نبی دے یارو اور تسی اس انگوٹھی دے بارے اندر میں نو کہندے اپے اے انگوٹھی ویکاں یا اس ہستی وال ویکاں اور جس ہستی نے میری انگلی تو اتار کے اس انگوٹھی نو سڑ دیتا وے اور او دے کولو نفرت دا اظہار کیتا ہے اور تسی کہندے ہو لے جا گھر دیاں بیبیاں نو پہنا دئی اور تسی کہندے ہو لے جا اینو فروخت کر کے کوئی اور کم دے اندر لگا لئی اور جڑی انگوٹھی دے کولوں اور پیغمبر نے نفرت کیتی ہے میں پیغمبر دا محبدار ہاں میں پیغمبر نال پیار کرنے والا اس انگوٹھی نو اٹھا کے اپنے گھر دے اندر لے جا ہی نہیں سکدا نبی دی محبت دا معیار سمجھایا کہ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا من احب سنتی فقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے تیسری حدیث سماعت فرمایا فرمایا کل امتی
یدخلون الجنت الا من ابا قیل ومن ابا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبی علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ میری امت دے لوگو میری ساری دی ساری امت جنت دے اندر جائے گی اللہ کہ او شخص جڑا جنت جان تو انکار کر دے. اے اللہ دے پیغمبر کیڑا بد نصیب ہے جڑا جنت جان تو انکار کرے گا. اللہ دے پیغمبر نے معیار سمجھایا نبی علیہ السلام فرماندے نے من اتانی دخل الجنہ ومن عصانی فقد ابا. اے لوگوں جن نے میری اطاعت کی دی ہے اور جنہیں میری فرما برداری کی دی ہے اور جنت اندر میرے نال ہوئے گا اور جنہیں میری نافرمانیاں کی دیا نے اور جہنم دے اندر جائے گا جنت نہیں جا سکتا. کی معنی تے کی مطلب ہے میرے پیغمبر نے سمجھایا اور میری ذات نال محبت صرف نہیں کرنی میری بات نال محبت کرنی ہے میری اتباعت اطاعت کرنی ہے. اور لوگوں جان لو نہ جان لو نا اے اللہ دے پیغمبر دی ذات نو ابو جہل بھی مندا سی پیغمبر علیہ السلام دی ذات نو ابو لہب بھی مندا سی پیغمبر علیہ السلام دی ذات نو جدو ذات دی بات ذات دی حد تک راوے میرے پیغمبر نے 40 سال انہاں دے اندر گزارے نے. انہاں نے آکھیا تسی صادق بھی جے انہاں آکھیا تسی امین بھی جے اور اٹھائیے تاریخ دیاں کتاباں دار الندوہ دے اندر میرے پیغمبر دے قتل دے منصوبے ہوندے نے پہ اور جڑے قتل دے منصوبے بناندے نے پہ انہاں لوگاں دیاں امانتاں میرے پیغمبر دے کول پئیاں ہویاں نے. اے لوگ جاندے سن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہستی جیڑی ہے انہاں دے اندر خیانت کوئی نہیں. محمد پاک صلی اللہ علیہ وسلم اور نہ جھوٹ بولن والے نے نہ بدیانتیاں کرنے والے نے میرے پیغمبر دی ذات دے نال اور مکے دے مشرکاں بھی محبت کیتی ہے میرے پیغمبر دی ذات دے نال اور یہودیاں بھی تذکرے کیتے تے محبت کیتی ہے میرے پیغمبر دی ذات دے نال عیسائیاں بھی تذکرے کیتے تے محبت کیتی ہے. لیکن رب نے سارے انو اور صحابیاں دا درجہ دیتا اور جن نے پیغمبر دی ذات نو منیا او چاچا ابو لہب لیکن رب نے کیا سیصلی نارن ذات لہب. اور میرے پیغمبر دی بات نو نہیں مندا میرے پیغمبر دی اطاعت نو نہیں کردا اطاعت تسلیم نہیں کردا اور ذات نو مننا ہے اور ذات دی ویلیو میرے نزدیک کوئی نہیں. آج دے کافر بھی لکھ دینے اٹھاؤ کتاباں میرے پیغمبر دی اعلیٰ شخصیت دے بارے اندر امریکہ دے کہ عیسائی بھی لکھ دے پیا اللہ دے پیغمبر علیہ السلام دنیا دے اندر جنہیں بھی اعلیٰ ترین لوگ ہوئے نے انہاں دے اندروں پہلے نمبر تے میرے آقا علیہ السلام نے اور جڑا ذات نو مننے گا مسلمان نہیں اور جڑا ذات نو مننے گا پیغمبر دا صحابی نہیں بن سکتا ساتھی نہیں بن سکتا آپ دا امتی نہیں بن سکتا. امتی کون بنے گا آج دے بارے اندر رب دے قرآن نے اعلان کیتا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. اللہ نے معیار قائم کیتا فرمایا اطاعت کرو میرے پیغمبر دی اطاعت کرو میں رب دی یعنی قرآن دی منو حدیث دی منو. آؤ لوگو ذرا بات نو سمجھا جاواں اے قرآن دی آیت کدو آئی ہے اللہ نے اطاعت دا حکم کدو ارشاد فرمایا میرے پیغمبر دے صحابی آئے نے پیغمبر دی خدمت دے اندر پریشان چہرے تے پریشانی دے اثار نے نبی علیہ السلام فرماندے میرے صحابی کی گل ہے سونیا مکے تے مدینے دی سرزمین دے اندر جدو لوڑا پیندیاں سفر کر کے بھی آ جاندے تواڈی زیارت کرنے روح خوش ہو جاندی ہے دل نو سکون ہو جاندا ہے اکھاں ترسدیاں تے تواڈا دیدار کر لینے مجمع الزوائد دے اندر روایت ہے اللہ دے پیغمبر علیہ السلام دا صحابی کہندا ہے سونیا جے ایک عجیب میرے دل دے اندر خیال آ گیا ہے عجیب بات آ گئی ہے جنہیں مینوں پریشان کر کے رکھ دیتا
دیتا وے جنہیں مینوں ہلا کے رکھ دیتا وے نبی علیہ السلام فرماندے اور کیڑی گل ہے میرے آقا دا صحابی کی آندا وے انی ذکرت موتی و موتک فعرفت فعرفت انک اذا دخلت الجنت رفعت مع النبیین فاذا دخلتها لاراک اے سونیا توانو دیکھن دو دل بڑا ہی کردہ دل ترس داوے اللہ اللہ کیوں نہ ترسے اور میرے پیغمبر نو رب نے حسن و جمال ہی بڑا عطا فرما میرے پیغمبر دا چہرہ بھی با کمال ہے میرے پیغمبر دی ہنسی بھی با کمال ہے میرے پیغمبر دے جسم دا عزازہ برکتہ والا رحمتہ والا شانہ والا عظمتہ والا شوکتہ والا اور میرا جی کردہ اور میں تھوڑا جا حصہ پا جا تے پھر بات رو گے چلاوا اے تاہا پیشانی یاسین دا سیرائے علم نشرہ دا سینائے والفجر دا چہرائے اے تاہا پیشانی یاسین دا سیرائے علم نشرہ دا سینائے والفجر دا چہرائے زلف دے بارے کی پوچھنا ہر وال بڑا سونا اے سارا جگ پہ اکیندہ ہے جمال بڑا سونا سارا جگ پہ اکیندہ ہے جمال بڑا سونا اے ربیع الاول دا پاک مہینہ سی اے گود وچ آمن دے جدو پاک نگینہ سی او دن او راتا او دن او راتا او سال بڑا سونا سارا جگ پہ اکیندہ ہے جمال بڑا سونا اوہ ویک کے سونے نو دل پڑھ لینے دویاں نے آکے اسادیاں نو رل مل کے مائیاں نے ویک کے سونے نو دل پڑھ لینے دویاں نے ویک کے سونے نو دل پڑھ لینے دویاں نے آکے اسادیاں نو رل مل کے مائیاں نے تیرے نال جڑا اج آیا تیرے نال جڑا اج آیا او سوار بڑائی سونا سارا جگ پیا کہندہ ہے جمال بڑا سونا سارا جگ پیا کہندہ ہے جمال بڑا سونا تے علیمہ سعدیہ کی اندیاں نے اے ہو کے ہنجوان دی اے ہو کے ہنجوان دی ہر بات اج مک گئی ہے اللہ دے پیغمبر علیہ السلام رحمتہ والے برکتہ والے شانہ والے مقام والے عزت والے اور لوگوں میرے آقا علیہ السلام آئے اللہ ذوالجلال والاکرام نے طریقیاں نو مٹا دیتا ہوئے بیماریاں نو مکا دیتا ہوئے میرے آقا علیہ السلام دا اور قدم مکے دے اندر ہے رب دیا رحمتہ نال نال لے میرے پیغمبر دا قدم مبارک مدینے دے اندر ہے رحمتہ نال نال لے میرے پیغمبر علیہ السلام علیمہ سعدیہ دے کر دے اندر ہے رحمتہ نال نال لے میرے پیغمبر علیہ السلام نے اے حلیمہ سعدیہ دیا بکریاں چرائیاں نے رحمتہ برکتہ نال نال نے میرے پیغمبر حلیمہ سعدیہ دے کر دے اندر نے رب دیا رحمتہ نال نال نے میرے پیغمبر علیہ السلام دی شان آپ دا مقام آپ دی عزت آپ دا وقار آپ دا حسن و جمال آپ دا اخلاق آپ دا چلنا آپ دا بیٹھنا آپ دا اٹھنا اور لوگوں اسی اس بات دے راضی ہاں کہ ساڑھے حصے دے اندر آمنہ دے لال علیہ السلام آئے نے اور اسی اس بات دے بھی راضی ہاں کہ ساڑھے عقیدے نے سانو پابند فرما دیتا ہوئے اور ربیع الاول ہوئے مہینہ سفر دا ہوئے مہینہ حضر دا ہوئے مہینہ ذوالحج دا ہوئے مہینہ شعبان دا ہوئے مہینہ رمضان دا ہوئے مہینہ زکادہ دا ہوئے اور جس حال دے اندر بھی ہوئے دن رات ہوئے پیغمبر دی زندگی کافی ہے پیغمبر دی زندگی نمونہ ہے اور تسی پیغمبر دی زندگی دے قدم دے نال قدم ملا دے آؤ اللہ فرما دے میں جنت دے اندر بھی تو انہوں نبی عطا کرانگا حوض کوثر تے بھی نبی دے تو جام عطا کرانگا
اسی ہستی نو چھوڑ کے اسی گہرا وال نسبتاں کریے، ایسی ہستی نو چھوڑ کے اسی کسی اور پاسے جائیے۔ نبی علیہ السلام دا صحابی آیا، آ کے کہنے لگا سونے دل نہیں لگدا، اور دل لگے کیویں؟ سونا پیغمبر اخلاق دا بھی سونا، زبان دا بھی سونا، کردار دا بھی سونا، نظر دا بھی سونا۔ اللہ دی قسمیں ہر حسن جیڑا وے میرے پیغمبر تو پیچھا پیچھا مک جاندہ ہے، مگر اس طرف آ جا بات لمبی ہو جائے گی۔ نبی علیہ السلام دے سامنے عرض کردہ سونے عجیب خیال گزرے آوے، آج میں خیال کیتا ہے مینوں یاد آیا وے، عجیب جے وسوسات میرے دل دے اندر آئے۔ نبی علیہ السلام فرماندے ہویا کی ہے؟ سونے انی ذکرت موتی و موتکا، میں تواڈی تے اپنی موت نو یاد کیتا وے، مینوں خیال آ گیا جدو جدائیاں دا ویلا آ جائے گا تسی اس دنیا تو چلے جاؤ گے، میں بھی اس دنیا تو چلا جاواں گا، اور سونیا میں اس بات نو جاننا وا تسی اللہ دی جنت دے اندر جاؤ گے۔ رفعت مع النبیین، صرف جنت دے اندر ہی نہیں جاؤ گے، تواڈا تے مقام بھی اللہ ہی ہوئے گا، تواڈی تے منزلت بھی اللہ ہی ہوئے گی، تسی تے اونچیاں شاناں والے ہوو گے، تسی تے بلندیاں والے مقامات تے ہوو گے۔ فَإِذَا دَخَلْتُهَا لَأَرَاكَ، جدو میں اس جنت دے اندر جاواں گا میرا رب اس جنت دے اندر مینوں داخلے نصیب کرے گا۔ اے ماڑیاں دا تے تگڑیاں دا کی جوڑ ہے، اے غلاماں دا تے آقا دا کی جوڑ ہے، سونیا تواڈے مقام تے انبیاء نالوں بھی بلند ہون گے، تے تواڈے ادنا صحابی جدو جنت دے اندر جان گے آندا سونیا فَإِذَا دَخَلْتُهَا لَأَرَاكَ، اور میں جنت دے اندر جاواں گا اور تانوں ویکھ نہیں سکاں گا، اور نعمتاں بڑیاں ہون گیا لیکن تواڈا دیدار نہیں ہوئے گا۔ اور سونیا وجہ وے تسی اونچے مقام تے میں نچلے مقام تے، اللہ دے پیغمبر جی تواڈا دیدار نہیں ہوئے گا تے میرا اس جنت دل نہیں لگے گا۔ نبی دا صحابی کی اندر جنت دے اندر جا کے بھی سونیا جتے تواڈا دیدار نہ ہوئے اتھے ساڈا جی لگدا۔ اللہ دے پیغمبر جے خاموش نے جانی ہے کیڑی محبت فائدہ دے گی۔ اللہ دے پیغمبر علیہ السلام اجے خاموش نے، نبی علیہ السلام نے بھی محبت دا معیار اطاعت دسیا تے رب نے بھی محبت دا معیار کی دسیا۔ فانزل اللہ الآیات، راوی بیان کر دینے اللہ ذوالجلال نے جبریل نو حکم دیتا، جبریل جی رب جلیل کی آرڈر ہے، فرمایا جانا میرے پیغمبر دا صحابی پریشان ہے، جا کے انہوں دس دیں اور پیغمبر دے نال اور محبت کرنے والے جنت دے اگر جانا ہے پیغمبر علیہ السلام دا دیدار ہو جائے، پیغمبر علیہ السلام دا گوانڈ مل جائے۔ جی اللہ چاہنا وا، فرمایا پھر میں رب دا قرآن سن لے، میں رب دا پیغام سن لے، میں رب نے دا معیار قائم کر دیتا وے۔ اللہ جی کی حکم ہے، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، فرمایا اللہ دی اطاعت کر، اللہ دے رسول دی اطاعت کر، اللہ کی ہوئے گا۔ فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ۔ فرمایا اطاعت تسی کرو، تابعداری تسی کرو، فرما برداری تسی کرو، پیچھے پیچھے تسی لگو، میں تو انہوں جنت دے اندر بھی نبی دا ساتھ عطا کر دیا۔ جویں مکہ مدینے دے اندر نبی دی مجلس دے اندر تے محفل دے اندر بیندے ہو، اے جنت دے اندر بھی تو انہوں محفلہ تے مجلسہ عطا کرانگا، لیکن شرط دے وے اطاعت لے کے آ جائے، فرما برداری لے کے آیا جائے، اپنی مرضیاں نہ لے کے آ جائے۔ آئیے غور فرمائیے، ایک آیت میں بات سمجھائیے، ان دوسرا پہلو میں تمہارے سامنے پیش کرنا چاہنا۔ وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ، اے اطاعت کرو گے جنت پاؤ گے، اطاعت کرو گے محبت دا معیار پاؤ گے، اطاعت
اطاعت کرو گے پیغمبر دا گوان پاؤ گے، اطاعت کرو گے تو رب دی محبت فرماؤ پاؤ گے۔ قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ اللہ دی محبت دا معیار بھی پیغمبر دی اتباع ہے۔ اور دوسری طرف رب کی فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ، ہدایت دا رستہ واضح ہو جان تو بعد بھی جن نے پیغمبر علیہ السلام دی نافرمانیاں کی دیا وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ، اتباع کی تھی، فرما برداری کی تھی اے مومنہ دے رستے تو علاوہ رستے دی، اللہ فرماندے نے نَوَلِّهِ مَا تَوَلَّىٰ، میں انہاں دی عقلاں تے پردہ پا دینا وا، میں انہاں دی عقل جڑی انہوں خراب کر دینا وا، انہاں دی عقل دے اندر پھر بات نہیں آن دیندہ، گھمن کیریاں دے اندر پہ رہندے نے، چکراں دے اندر پہ رہندے نے، دین دیاں باتاں دنیا دے مثالاں نال حل کر دینے۔ آئیے ذرا غور فرمائیے، پہلی بات میں سمجھانا چاہنا وا، نبی دی اطاعت والے نبی دے نال ہون گے، نبی دی اطاعت نہ کرنے والے دوسرے پاسے ہون گے، انہاں دا انجام دنیا دے بھی بے عقلاں والا اور آخرت دے اندر بھی بے عقلاں والا۔ آئیے میں محبت نال پہلی بات دے تو شروع کرانگا، قیامت دا دن ہوئے گا، اللہ دے دربار دے اندر سارے ہی لوگ ہون گے، نبی دی امت دے سارے فرقے ہون گے اور ساری جماعتاں ہون گیا، میرے رب اعلان فرمان گے اے لوگوں ذرا ہاتھ کڑے کرو نا، جڑے جڑے میرے پیغمبر دا میلاد منم دے رہے ہیں ذرا توجہ نال میری بات نو سننا، اپنے سینے دے اندر جگہ دینا، اللہ دی قسمیں تیرے نال محبت ہے، تینو جنت دا رائی بنانا چاہنا، پیغمبر دے تو جامع کوثر دا تینو طلبگار بنانا چاہنا۔ نبی علیہ السلام نے فرمایا قیامت نو رب سوال کریں گے، تیری زندگی دے بارے اندر تیرے کو سوال کیتا جائے گا، تیرے معاملات دے بارے اندر، اور میں محبت نال بات تصور دے اندر لے آکے تیرے سامنے پیش کرنا چاہنا۔ اللہ دے دربار دے اندر جدوں میں تے تو کھڑے ہوواں گے، رب فرمان گے ہاتھ کھڑے کرو نا، جنہاں نے نبی دی محبت دے اندر میلاد منایا سی، نبی دے پیار دے اندر میلاد منان والے سارے ہاتھ کھڑے کرن گے، اللہ کہن گے ذرا وکھرے ہو جو، سیڑتے ہو جو، علیحدہ ہو جاؤ، ان ہاتھ کھڑے کرن والیاں دے اندر سب تو پہلے ابو لہب ہوئے گا، ان ہاتھ کھڑے کرن والیاں دے اندر نبی دا دادا بھی ہوئے گا۔ چلو تیرے بقول تیری دلیل دے مطابق میں من لیا، یہ سارے میلاد منان والے وکھرے ہو گئے نے، اللہ کہن گے جنہاں نہیں منایا ذرا ادھر ہو جاؤ، جدو ادھر ہون گے سب تو پہلے آمنہ دے لال اگے اگے ہون گے، اس بعد ابو بکر اگے اگے ہون گے، اس بعد عمر اگے اگے ہون گے، اس بعد عثمان اگے اگے ہون گے، اس بعد علی اگے اگے ہون گے، طلحہ زبیر سعد سعید اگے اگے ہون گے، عبدالرحمن بن عوف ابو عبیدہ بن جراح اگے اگے ہون گے، نبی دا بلال اگے اگے ہوئے گا، نبی دا صحیب رومی اگے اگے ہوئے گا، نبی دے اہل بیت حسن و حسین اگے اگے ہون گے، فاطمہ الزہرا اما جی ایسا ایک پاسے ہون گیا، جڑے پاسے نہ ملان والے عید میلاد النبی دا جلوس نہ نکالنے والے، میلاد نہ منانے والے، ادھر نبی ہوئے گا، نبی دے صحابہ ہون گے، اے دوجے پاسے منان والے ابو لہب ہوئے گا، ابو لہب دے ساتھی ہون گے، مینو دس دے سی نام اے جنت دی اندر کیڑے جان گے تے فلاح کیڑے پان گے، کرنا ذرا تصور دے اندر جدو رب کہے گا وکھرے وکھرے ہو جو، علیحدہ علیحدہ ہو جو، میلادی ایدر ہو جو، نہ منان والے ایدر ہو جو، پھر کدے پیچھے جائے گا، پھر کدے پیچھے کھڑا ہوئے گا، میں تے ربا راضی ہاں تیری تقسیم دیتے ہیں، اور ساڑی تقسیم اس حصے دے اندر آنگی، اور جس حصے دے اندر نبی پاک کھڑے ہونگے، اور ساڑا حصہ اس حصے دے اندر آئے گا، جتے ابو بکر کھڑے ہونگے، اور جتے عمر کھڑے ہونگے، اور جتے عثمان کھڑے ہونگے، اور جتے علی کھڑے ہونگے، اسی دے اہل بیت دے پیچھے جاواں گے، اسی دے امہات المومنین دے پیچھے جاواں گے، اسی دے نبی دے اہل بدر دے پیچھے جاواں گے، اسی دے نبی دے حدیبیہ والیاں دے پیچھے جاواں گے، اسی دے نبی دے فتح مکہ والیاں دے پیچھے جاواں گے، اسی دے نبی دے حنین والیاں دے پیچھے جاواں گے، اسی دے نبی دے تبوک والیاں دے پیچھے جاواں گے، اسی دے نبی دے حجۃ الوداع والیاں دے پیچھے جاواں گے، اسی دے نبی دے 1,40,000 دے قریب
صحابہ جڑے مجمع دے اندر ہون گے میرا مسلک تے میرا عقیدے والا ہر بندہ جڑا نبی دے صحابہ نال ہوئے گا، نبی پاک دے اہل بیت نال ہوئے گا، نبی پاک دے پیاریاں وال ہوئے گا۔ پھر رب پوچھن گے دسو نام اور تسی کی لے کے آؤ گے، دسو کی جواب ہوئے گا؟ کہو گے سی محبت لے کے آئے۔ اللہ پوچھن گے ابو بکر تو میلاد کیوں نہیں منایا، عمر تو کیوں نہیں منایا، عثمان تو کیوں نہیں منایا، اے علی تو کیوں نہیں منایا؟ تے نبی پاک علیہ السلام دے غلام کی آکھن گے اے ربا تو حکم ہی نہیں سی دیتا۔ اللہ کہن گے قرآن دی آتا بھی پڑھ دے سن وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ، اے بھی کہندے ہیں فَلْيَفْرَحُوا، اے بھی قرآن تو دلیلہ کر کے میلاد منام دے سن۔ اوہ تو ہنو سمجھ نہیں آئی تے ابو بکر عمر عثمان علی کہن گے اے سونیا قرآن تے نبی تے نازل ہویا ہے، سانو پیغمبر نے آکھیا نہیں، اسی منایا ہی کوئی نہیں۔ پھر اوتے نتارے ہو جان گے، اوتے فیصلہ ہوئے گا۔ اگلی بات سنیے، نبی علیہ السلام دے صحابہ 12 ربیع الاول والے دن انہاں دی حالت کی ہے۔ کعبہ دے رب دی قسم ہے مدینے دے اندر ہنیر پہ گیا۔ نبی دے صحابہ نو کوئی چیز نظر ہی نہیں آمدی پئی، تو ایتھے لڈیاں پانا ہے، ایتھے جلوس کڑنا ہے، نعرے مارنا ہے، خوشیاں منانا ہے، سج گئے نے گلیاں بازار۔ اور نبی علیہ السلام نے فرمایا سب تو بڑا فتنے والی جگہ بازار ہے، گندی ترین جگہ بازار ہے، تو میرے نبی نو بازار دے اندر سجا کے بلانا ہے۔ لیکن سنیے اس دن مدینے دے اندر حال کی ہے، اے حضرت عمر فاروق رضی اللہ تعالی نبی علیہ السلام دی جدائی دے اندر حواس کھو بیٹھے نے، الفاظ دے قابو دے کنٹرول نہیں رہا۔ اللہ دے پیغمبر فوت ہو گئے، تصور دے اندر نہیں آ سکتا، اینا جدائیاں نو برداشت کرنے دا حوصلہ کوئی نہیں۔ اے بخاری دے اندر اماں جی عائشہ فرمان دیا نے توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی و فی یومی و بین سحری و نہری۔ اماں جی عائشہ خبر دیتی ہے 12 ربیع الاول والے دن اللہ دے پیغمبر وفات بھاگے۔ اماں جی فاطمہ دی حالت کی ہے، اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت انس بن مالک بیان کر دینے، روایت صحیح البخاری دی اندر ہے۔ اماں جی فاطمہ جدو اللہ دے پیغمبر علیہ السلام دے کولا آیا، حالت تکلیف بیماری شدت دے اندر کہہ رہی ہے واہ کرا بابا ہو میرے بابے نو آج کتنی تکلیف ہے، اللہ دے پیغمبر کتنی تکلیف دے اندر نے۔ میرے آقا علیہ السلام فرمان دینے لیسا علی کا کربن بعد لیسا علی ابی کا کربن بعد اليوم، بیٹی آج تو بعد تیرے باپ دیا تکلیفہ ختم ہو جان گیا۔ فلما مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم قالت فاطمہ تو عرض فرمان دے جدو پیغمبر علیہ السلام فوت ہو گئے، فاطمہ کی اندیا نے یا بتا ہو عجاب ربن دعا ہو، ابا جی رب دی صدا تے آمین کہہ لے آجے، رب دے پیغام دے تسی علو قبول کر لے آجے۔ یا بتا ہو من جنت الفردوس ماہا ہو، ابا جی سانو چھوڑ کے اللہ دی جنت الفردوس سے وارث سے مالک بن گئے ہو۔ یا بتا ہو الہ جبریل نہ ہو، ابا جی دسو جبریل آئے گا کی جواب دیاں گے؟ ایوتے تے حالت تے غم تے پریشانی دا عالم ہے۔ مدینے دے اندر قرآن مچیا، ابو بکر آئے روزہ رسول اللہ دے پیغمبر علیہ السلام دے ممبر تے کھڑے ہو گئے، حالات دے کی فرمائے اجلسو ایوہ الناس، اجلسو بیٹھ جاؤ بیٹھ جاؤ۔ اللہ دے پیغمبر علیہ السلام دی سنت دے مطابق خطبہ ارشاد فرمایا اور فرمایا لوگو من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات۔ اور تواڈے اندروں جیڑا تواڈے اندروں اس بات نو جاندا ہے، جدا تصور ہے کہ اللہ دے پیغمبر دی عبادت کردہ ہے، جان لے اللہ دے پیغمبر فوت ہو گئے۔ حضرت ابو بکر نے منبر تے کھڑیا ہو گئے، تو کس طرح جرت کرنا ہے؟ کیسا تیرا ایمان ہے؟ کتنا تیرے اندر حوصلہ ہے کہ 12 ربیع الاول والے دن
سامنے روزہ رسول بھی رکھنا ہے اور پیغمبر دا جشن بھی منانا. کدی اس تصور نو کیتا کہ روزہ رسول دا مطلب کیا ہے؟ جنی دیر تک رہا میرے پیغمبر صحابہ دے اندر سلامت سن روزہ نہیں سی بنیا. جب تک میرے پیغمبر امامت کروا رہے سن روزہ نہیں سی بنیا. میرے پیغمبر جب تک صحابہ دی رہنمائی فرمان دے رہے اپنی بیٹی دے سر دے شفقت دا ہاتھ رکھ دے رہے اپنی بیٹی دی پیشانی چوم دے رہے روزہ نہیں سی بنیا. روزہ رسول بھی سامنے بنانا ہے اور پیغمبر دا جشن بھی منانا ہے. کتنے چلا گیا تیرا ایمان؟ او جان دے ہو تصور تے کرو علامت کس چیز دی ہے؟ روزہ رسول کس چیز دی علامت ہے جانیے. فلما دفنا قالت فاطمہ تو یا نسو طابت انفسکم ان تحسو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تراب. فاطمہ کہندی انس تواڈے اندر کیویں جرت ہو گئی اللہ دے پیغمبر علیہ السلام تے مٹی پائے. اور روزہ رسول ہے جدے بارے اندر فاطمہ نے اس کو پوچھ رہی ہے سوال کر رہی ہے. روزہ رسول دا تصور کر وہ مقام ہے جدو پیغمبر علیہ السلام وفات پا گئے. اختلفو فی دفنے ہی نبی علیہ السلام دی وفات تو بعد آپ دے دفن دا اختلاف ہویا. قال ابو بکر حضرت ابو بکر آئے اندر سمیت من رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اللہ دے پیغمبر علیہ السلام دے کولو سنیا ہے ما قبض اللہ نبی اللہ تبارک و تعالی کسے بھی نبی دی روح نو انی دیر تک را قبض نہیں کر دے الا فی الموضع اللذی او مقام اس منزلت دیتے نبی دی وفات ہوندی ہے یحب ان یدفن فیہ کہ اللہ تعالیٰ چاہتے نے ایسے مقام دیتے نبی نو دفن کیتا جائے. اور روزہ اس وقت بنیا سی جدو میرے پیغمبر مدینے نو چھوڑ کے نبی دے اپنے صحابہ نو چھوڑ کے جا رہے سے. حجرہ عائشہ دے اندر اے روزہ رسول بنیا اور تو اس روزہ رسول نو سامنے رکھ کے جشن دا تصور پیش کرنا ہے. تیرے امام دے بارے اندر میں کیا کہا اتنی بات کر رہا خدا را سوچ غور کر اپنی محبت دے اندر اپنی عصوبت دی آنک نو اتار دے اور نفرت دی آنک نو اتار کے ایک دفعہ ساڑی بات نو سنتے سہی ساڑے واسطے اپنے کریجے خالی کرتے سہی ساڑی محبت نو جان تو سہی کعبہ دے رب دی قسم ہے اسی دنیا دے اندر دنیا ہستی دے اندر کسے نو تصور دے اندر بھی نہیں لیا ہمدا کسے دی تباہ بھی نہیں کی تھی کسے دا نام بھی نہیں لیا کسے دی نسبت بھی نہیں رہی. کعبہ دے رب دی قسم ہے جب تک زندہ ہو پیغمبر دے بن کے رہاں گے اس کائنات تو جاواں گے پیغمبر دے نام تے جاواں گے. کس طرح تو تصور کر لیا ہے کہ میلاد نہیں منان دے پھر بھی محبت دا اظہار کر دے. اللہ دی قسمیں اسی منان دے ہی تا نہیں کہ سانو نبی نال او محبت ہے جڑی محبت دا پیغمبر نے حکم فرمایا. وگرنہ ساڑھے کول پیسے نہیں بہت کچھ ہے ساڑھے کول پیغمبر علیہ السلام واسطے اسی جانا دین دا اگر تصور پیش کر سکنے ہیں جانا قربان کرن دا اگر عہد کر سکنے ہیں پیغمبر دے قدمہ تو جان پیش کر سکنے ہیں تو لوگو یہ چنڈیاں کوئی چیز نہیں لیکن رکاوٹ ہے پیغمبر علیہ السلام دا فرمان نظر نہیں آمدا سانو رکاوٹ ہے ابو بکر دا عمل نظر نہیں آمدا عمر دا عمل نظر نہیں آمدا عثمان دا عمل نظر نہیں آمدا علی دا عمل نظر نہیں آمدا طلحہ زبیر سعد سعید بلال اور انہاں دا عمل نظر نہیں آمدا نبی دے اہل بیت دا عمل نظر نہیں آمدا. چلو ایک سال نہیں 2 سال نہیں 4 سال نہیں 5 سال نہیں 10 سال بعد ہی کتے تصور پیش کر دیو لیکن نہیں عمل نظر آمدا. اور ایک بات یاد رکھیے نوٹ کیجئے میرے پیغمبر علیہ السلام دی ولادت ہوئی ہے نبوت تو پہلے میرے پیغمبر علیہ السلام دی ولادت سیرت دا حصہ نہیں ہے میرے پیغمبر علیہ السلام دی ولادت شریعت دا حصہ نہیں ہے میرے پیغمبر دی ولادت بعثت تو پہلے ہے میرے پیغمبر دی وفات سیرت دے اندر ہے میرے پیغمبر دی وفات بعثت
بعثت دے اندر ہے، میرے پیغمبر دی وفات پیغمبر علیہ السلام دی نبوت دے اندر ہے۔ نبی دے صحابہ نے تصور پیش کیتا ولادت نال تعلق نہیں، لیکن وفات دا غم جیڑا ہے میرے پیغمبر دے صحابہ نے برداشت کیتا ہے۔ ایک ساتھی کہنے لگا تسی دیکھے آنی ملک دے اندر علامہ اقبال ایدی وفات دا دن بھی منایا جاندہ ہے، ایدی ولادت دا دن بھی منایا جاندہ ہے، قائد اعظم دی وفات ولادت منائی جاندی، اسی کیوں نہیں منا سکتے؟ پہلی بات ہے ایدہ دین نال تعلق کوئی نہیں، اور دوسرا میں محبت نہ سوال کرنا، اگر کوئی محسن ہوئے اور محسن دی ولادت وفات دا دن ایک ہوئے پھر تصور کیا ہے؟ ولادت بھی اسے دن ہوئے، وفات بھی اسے دن ہوئے، بتلائیے پھر کس دے اندر جرت ہے کہ کر دے اندر کر والے پریشان ہون اور بار گلیاں بازارہ دے اندر او دی محبت والا او دی ولادت دی خوشی منا رہا ہے۔ کہندہ جو کہہ دی سمجھے اندر اندہ کر لے، بڑی ڈٹھائی دینا لوگ جواب دے دیں، جو کسے دی سمجھ دی اندر اندہ وہ کر لے۔ میں کہا وفات والے ٹھیک نے، ولادت والے ٹھیک نے، کہندہ جڑا وفات منائے گا وہ بھی ٹھیک ہے، جڑا ولادت منائے گا وہ بھی ٹھیک ہے۔ میں کہا تیرے نزدیک ٹھیک ہے، نبی دے نزدیک ٹھیک ہے؟ کہندہ کس طرح نبی دے اسلام دے نزدیک ٹھیک نہیں؟ میں کہا میرے پیغمبر نے فرمایا اے بنی اسرائیل دے اندر 72 فرقے، میری امت دے اندر 73 فرقے، فرمایا سارے دے سارے کلہم فی النار، سارے جہنم دے اندر جان گے اللہ دے پیغمبر سارے ہی۔ میرے پیغمبر نے فرمایا الا ملت واحدہ، نبی علیہ السلام فرماندے نے ایک جماعت، ایک 73 دے موقف ٹھیک نہیں، فرمایا ایک جماعت جڑی ہے جنت دے اندر جائے گی۔ سونیا کیڑی؟ فرمایا ما انا علیہ و صحابی، جدے تے آج میں تے میرے صحابہ نے جڑے ایدے تے چلن گے وہ جنت دے اندر جان گے، باقی نہیں جان گے۔ جانیے جو میں بات شروع دے اندر تصور دے اندر پیش کی تھی کہ جدو رب علیحدہ علیحدہ کرن گے اور ساڑھا حصہ نبی دے صحابہ ہون گے، اسی اپنے مقدرہ تے راضی ہیں، تیرا حصہ ابو لاپ ورگے ہون گے، تو اپنے مقدرہ تے خوشے تے تیری مرضی ہے، لیکن میں تینوں یہ تصور اور پھر آخری بات میں پیش کرنا چاہنا، جو میں بات کہی ہے کہ اللہ کلو چھین لیندہ، اصل دے اندر حقیقت باتیں ہے، نواللہی ما تولا، اکر رب نے چھین لئی، پہاڑیاں بنائیاں گئیاں، او دے اندر چھوٹے چھوٹے کھلونے رکھ کے میرے پیغمبر دے تصور نو بگاڑ دیتا ہوئے، اور بازارہ دے اندر شورو کھل کر کے میرے پیغمبر دے تصور نو بگاڑ دیتا ہوئے۔ میں اپنی نگاہاں نال دیکھ کے آیا ہاں، اور ایک کھچراں دے اتے جناب نوجوان کھڑے نے، پٹیاں بنیاں ہوئیاں نے ملا دیا، اور کریڑیاں دے اتے کھڑے نے، ٹرالیاں دے اتے کھڑے نے، نعرے لگا رہے نے، میرے پیغمبر دے تصور نو تبدیل کر دیتا ہے۔ میرا پیغمبر تے شانہ والا، اور آسمان تے جائے تے براق دے اتے، میرے پیغمبر علیہ السلام جدر جان محبتہ والے پیار والے، میرے پیغمبر علیہ السلام داتا تصور نہ پیدا کر، اور تو دلہا بنے گاڑیاں سجا کے جائے، کدی کوئی گدھے تے بیٹھ کے نہیں جاندہ، کدی کو کھوتے ریڑی تے نہیں جاندہ، تیریاں براتا اور سج دج کے کارا تے جاندیاں نے، میرے پیغمبر دا جلوس ٹرالیاں تے لے کے جا رہے ہیں، میرے پیغمبر دا جلوس اور خچر ریڑیاں تے جا رہے ہیں۔ اللہ دی قسمیں ادنا لو بڑی گستاخی اور کی ہو سکتی ہے، اور پیغمبر دا تصور ہی تبدیل کر دیتا جے، کعبے دا ماڈل بنایا، نبی علیہ السلام دے روزے دا ماڈل بنایا، آپ مٹایا، آپ گرایا، آپ اٹھایا، اور پیغمبر علیہ السلام دی آمد جنڈیاں لگائیاں۔ اور میں ایک بات آخری کہنا چاہنا، ذرا توجہ کیجئے، جنڈیاں لگائیاں، اور نہ جنڈیاں دوتے نالین مبارک دی تصویر لگی ہوئی ہے، نالین مبارک پیغمبر علیہ السلام دے کعبہ دے رب دی قسم ہے، ممبر رسول دے باوضو کھڑیا ہو کے کہنا اگر منو مل جان میں اپنے سر تے اٹھاواں میری شان بات دی، نبی دے نالین مبارک مل جان میں اپنے سر تے اٹھاواں میری شان بڑھتی ہے، میں انہاں دے اوتے پئی ہوئی خاک جڑی ہے اپنی اکھاں دے اندر لگاواں مینوں شفا ملتی ہے، نبی دے اور نالین مبارک میری چولی دے اندر پہ جان، دنیا وافی ہاں تو میرے لئی بہتر نے، میں نبی دے جوتے اٹھاواں میرے واسطے اس تو بڑی سعادت نہیں، لیکن لوگوں تصور کیا پیش کر رہے ہو؟ نبی علیہ السلام دی مجلس مسجد اندر قائم کی گئی ہے، کرسی رکھی گئی ہے، اللہ دے پیغمبر آ رہے ہیں، کس مقام تو گزر کے آ رہے ہیں جس مقام دوتے بلندی دے نال نبی دے جوتیاں نالین مبارک دیاں جنڈیاں لہرائیاں نے،
نالین مبارک بلند کیتے نے اونا نالین مبارک نو اگر شان ہے تو میرے پیغمبر دی نسبت دے نال لیا اٹھا میرے سر تے رکھ دے میری شان بڑھے گی اونا دی خاک میری اکھا دے اندر پا دے میرے جسم دیاں بیماریاں مک جان گیا لیا میری جولی دے اندر پا دے دنیا دیاں ساریاں میں دولتہ ٹھکران واسطے تیارا لیکن ذرا تصور دے کر نیچیوں آمنہ دے لال نو گزار رہا ہے اوپروں چنڈیاں لگائیاں نے پیغمبر دے نالین مبارک دیا اس سے بڑی گستاخی اور کی ہو سکتی میرے واسطے سعادت ہے پیغمبر دے نالین مبارک لیکن پیغمبر دی شان دا خیال تے کر پیغمبر دی عزت دا خیال تے کر نالین مبارک دا نقش سامنے لگا کے تصور کرنا ہے پیغمبر نیچیوں دی گزرن گے نولہی ما تولا ونسلہی جہنم اگر اللہ عقل چھین لیندہ ہے تو ٹھکانہ جہنم بنا دیندہ ہے سمجھ نہیں ہوندی شعور نہیں ہوندہ اللہ کو دعائے ہے اللہ تعالیٰ پیغمبر علیہ السلام دی سچی محبت نصیب فرمائے آپ دی اطاعت آپ دی فرما برداری اور تابعداری کرنے دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ